نرم دے قیامت دریوں سے میدان معاشروں سے میدان معاشر دے اندر ایک بندہ آوے سے لوگوں نفس و نفسی دالموں سے تائیں بھی میدان معاشر دے اندر وجنے میں بھی میدان معاشر دے اندر وجنے اللہ دی عدالت لگیوں سے رب العالمین دی عدالت لگیوں سے نبی فرمایا میدان دے اندر کھڑن ولی میدان دے اندر کھڑنا اللہ دی عدالت لگیوں یہ سارے لوگ میدان معاشر دے اندر کھڑن دے ایک بندہ ایو جا میدان معاشر دے اندر آگے جنہاں نیکیاں بھی تولیا گن گناہ بھی تولیا گن فرمایا نیکیاں تے گناہ برابر تھی گن صرف ایک نیکی دی ضرورت ہے ایک نیکی مل سے تے رب جنت دے دروازے کھول دے سے نیکی دی ضرورت ہے اللہ فرمیندے بانی ایک نیکی گھننا تو ایک نیکی گھنتے ہم سے تے میں رب جنت دے دروازے کھول دے سا ایک نیکی گھنتے ہم سے تے جنت دے حورا تیرے تابع کر دے سا جنت دے گلمان تیرے تابع کر دے سا جنت دے پھل فروٹ تیرے تابع کر دے سا میں کتاب دے اندر پڑھی می جنت دے اندر پکھی تے پرندے بھی ہیں جنتی دا دل چاسے میں جرا نہ پرندہ کھاواں اللہ ایک پرندہ ہی میں اڑدا ہویا بھیجے سے اندے سامنے آوے سے اللہ فرمے سے کھول ایک پاسا کھلے سے بوٹیاں بھنیاں ہیں اسن بیا پاسا کھلے سے شوروے دا بھریا ہویا سبحان اللہ دنیا تے میں رب کو راضی کرے نامے لوگے دے تانے گانی برداشت کرے نامے لیکن میرے مسیح تے میرے در دا رستہ نہ بھولیا میں اگر شورما کھاونی تا اے پاسا کھول جا اگر بوٹیاں کھاونی تا اے پاسا کھول جا اللہ اکبر کبیرہ فرمایا میدان معاشر ایک نیکی ہے اللہ فرمائے دے وانج نیکی گھننا جر ویلے نیکی گھنتے ہم سے میں رب جنت دے دروازے کھول لے سا یاد یار ایک نیکی تا معمولی کم ہے میں ہونے ویندا پیا میں اپنے ابے کنوں نیکی گھنتے آوے سا اما کنوں نیکی گھنتے آوے سا بھیراویں کنوں نیکی گھنتے آوے سا یاریں کنوں نیکی گھنتے آوے سا میرے ہی دنیا دے اندر کافی یاران جرے میری ہوتے جانوارن واسطے تیار دی میں نے آنا ہی دنیا دے ہوتے میرے رشتہ داران میں کو کنڈا جو لگیا سارے جمع تھی ونجنا میرے بھیرا باں بیلی میرے بانوے جانا ڈوکو سوک دے فرمایا بھیرا باں بیلی ہوں دینا میرے بھیرا بھی ان پہ میرے بھینی بھی ان پہ فرمایا میرے بھینی تا ہوئن میں کو تکلیف ہم دی میرے بھینی دی دھار نکلنے دی فرمایا میرے بھینی میرے واسطے گانے چاہتے پیش کریں دیانا میرے بھینی میں کو کدیں ڈکھا دیکھ دے بردار نہ کریں دیانا ایک نیکی ہونے نیکی گھنتے آوے سا لیکن ایک نیکی دی قدر دا پتہ یا قبر دے اندر لگ سے یا ور میدان معاشر دے اندر لگ سے روزے دی قدر دا پتہ نیکی دی قدر دا پتہ یہ اپنے قدمے نال چل کے مسجد آمن دی قدر دا پتہ قرآن دی تلاوت دا پتہ ایک ایک نیکی دی قدر دا پتہ انہاں کون پوچھ جرے قبران دے اندر سوم گئے تے قبران جہنم دے بالن بن گئے نا انہاں کون پوچھ جرے قبران دے اندر سوم گئے رمضان کو کنڈ کرے دے آنا قرآن کو معاذ اللہ کنڈ کرے دے آنا اپنی من مانی زندگی گزرے دے آن تے روح نکل گئی ہے جند جان نکل گئی ہے ہن بے ساکتا قبران دے اندر روندے بن نیکی واسطے ترس دے بن کاش نیکی ہویا اج اللہ سے دے قبریں کو جنت دا باغ بنا دے میں حدیث پاک دے اندر ہم دے بندہ چل دیئے اپنے یاریں دے کول ویسے یار اتا میرا ساتھ دینے آوے دے میری ایک نیکی کھٹ گئی ہے مہربانی کرو میں کو ایک نیکی دے ہو جا کتاب والا لکھ دے سارے یار جواب دے رسن نک دنیار اللہ دی عدالت ساری نیکی کھٹ گئی متاسا جہنم دے اندر چلے آج تا ایک نیکی کرتے سا جنت کما سکتے سے آج روزے دار دا روزہ افطار کراتے
جنت کما سکتے تھے اج نماز پڑھتے جنت کما سکتے سے اللہ کو گناہ دی معافی منگ جنت کما سکتے سے ہمسائے نال مٹھے بول بول جنت کما سکتے سے ابے تے اماں دے نال مٹھے بول بول تے جنت کما سکتے سے اللہ دی مخلوق واسطے سکھ بنا اج فرمایا ہے تو چھوٹے چھوٹے عمل دے تے اسا جنت کما سکتے سے اگر اسا قبر دے اندر چلے گئے اسے تے رب دا رسول ناراض تھی گیا اللہ اکبر کبیرہ اج بن دیکھ قبراں دے اندر کیویں کوک دے پن فریاد کرے دے پن لیکن فریاد سنن والا کوئی نہیں اے رمضان دا مہینہ آوے ہا تے اے رمضان دے مہینے وچ جویں 11 مہینے رہندا ہا ای مہینے دے اندر بھی ایویں رمضان دا مہینہ آ گیا ہا تراویح نہ پڑھدا رمضان دا مہینہ آ گیا ہا مسجد آباد نہ کرن ہا کنڈ کر چھوڑی آسی اللہ اکبر کبیرہ اللہ دی پکڑ دے اندر جو ہے کئی نہیں چھڑوا سکدا اے یار دے کول میں آدے یار تسا دنیا دے تے میرا بڑا ساتھ دے دے ہاوے اج صرف ایک نیکی دے جا تے جنت جہنم دا فیصلہ تھی ونے سارے یار سارے دوست ایک پاسو جنت ہے بے پاسو جہنم ہے اللہ اکبر کبیرہ ہن اے جہنم نظر دی پئی ہے کہ کاکا اسا نیکی نہیں دے سکتے اسا نیکی دیو جتے ساری نیکی کھٹ ونجے وال سارے نال کیا بڑسی ساکو تا فرشتے گھیل تے جہنم دے اندر سٹ چھڑے سن اسا تا جہنم دا بالن مار وسو اللہ اکبر کبیرہ حدیث پاک دے اندر ہم دے سارے یار دوست جواب دے رہے سن ایک نیکی دیون واسطے کوئی تیار کرنا ہوتے آدھے اچھا یار میرا وڈا کنبا وڈی میری برادری آئی میرے واسطے بڑا جڑے میرے دکھ تھی ویا ساری برادری کٹھی تھی ویندی ہے برادری دے کول ویندے برادری جواب دے دینی ہے والا اپنے رشتہ داریں دے کول ویندے رشتہ دار جواب دے دینا والا اپنے بھیرا ویندے کول ویندے آدھے یار آپا ہکی اماں دا کھیر پیتے ہکی چھاتی دا کھیر پیتے مہربانی کرو میری ایک نیکی کھٹ دیے میں کو نیکی دے جا فرمایا بھیرا بھی جواب دے دے سنوال بھینی دے دروازے تے ویسے بھینی بھی جواب دے دے سنوال ابے دے دروازے تے ویسے ابا بھی جواب دے دے سے یا کیسے یار میری آخری آستے امید ہے میں کو میری اماں دے دروازے تے وجنا دو میری اماں خالی کہنا والے سے جیری اماں پیشاب والے جہیں تے آپ سن دیئے میرے واسطے سکی جادہ انتظام کریں دیئے میں کو میری اماں دے دروازے تے وجنا دو میں کو میری والدہ دے دروازے تے وجنا دو فرمایا جلے اماں دے دروازے تے گئے اماں بھی جواب دے رہی سی سارے جواب دے رہتے نے ان بندہ میدان معاشر دے اندر مایوس تھیا کرے بندہ میدان معاشر دے اندر پریشان تھیا کرے تو آدھے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ کو جا صلی اللہ علیہ وسلم رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال تو آدھے میرے نبی فرمائے قیامت دادیوں سے فرمایا دو چیزائیو جہن جرا اللہ دی بارگاہ دے اندر حجت کرے سن اللہ دی بارگاہ دے اندر فرمایا چھیڑا کرے سن اللہ انہیں دے چھیڑے کو قبول کر اللہ جنت نصیب فرمے سی وہ دو چیزاں نسا کہہ رہا ہے سبحان اللہ اور سے بھی تھوا ہو جاؤ اور دو چیزاں نسا کہہ رہا ہے نا فرمایا جتا سارے لوگ جواب دے گے نا جتا گھماتے قبیلے والے جواب دے گے نا جتا رشتہ دار جواب دے گے نا جتا بھینی تے بھرا جواب دے گے نا موسیٰ نے کہنا تو آدھے میرے نبی امن دلال فرمیندنا میری امت دے لوگوں دو چیزاں ایہو شیاں ان میں فرمایا اگر انہیں دو چیزاں دے نال تسا یاری لاگی دوئے انہاں دو چیزاں دے نال تعلق لاگی دوئے انہاں دو چیزاں کو سینے دے نال لائے ہوئے جا قیامت والے نہیں فرمایا اللہ دی بارگاہ دے اندر حجت کرے سن چھیڑا کر فرمایا تو کو جنت دا داخلہ گھنا رہے سن دو چیزاں کہہ رہے ہیں اور دو چیزاں کہہ رہے ہیں جرا سارا کنبا قبیلہ سارے لوگ جواب دے گئے
لیکن دو چیزاں ہیں جڑا اللہ دے نال چھیڑا کرے سن سبحان اللہ۔ تے اللہ انہیں دے چھیڑے کو انہیں دی حجت کو قبول کر دے اللہ جنت نصیب فرمائے دے حضور رحمت عالم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے دے فرمایا پہلا قرآن ہے آپ جو سبحان اللہ قرآن ہے ہم دیکھنا ہے جو اساڈی قرآن نال یاری کتنا ہے دیکھنا ہے جو قرآن نال ساری محبت کتنا ہے دیکھنا ہے جو اسا روزانہ قرآن کتنا پڑھتے ہیں صرف انہیں نا دے مسلمان بڑے وجہ ہیں یا روزانہ اسا اللہ دے قرآن دی تلاوت کرے دے ہیں اللہ دے قرآن دے مسائل سنتے ہوں تے عمل کرے دے ہیں کتنا روزانہ دے بنیاد دوتے اسا اللہ دے قرآن کو پڑھ دے ہیں کتنا اللہ دے قرآن نال سارا عشق ہے کتنا اللہ دے قرآن نال محبت ہے کتنا اللہ دے قرآن دے نال یاری ہے فرمایا پہلی شاہی ہے اللہ دا قرآن اگر اللہ دے قرآن نال یاری ہے قیامت والے دیگیو قرآن فرمایا اللہ دی بارگاہ کے اندر میدان معاشر دے اندر قرآن فرمایا چھیڑا کرے سے اللہ سیاں اے میرے نال میرا یار ہے تے میرا یار جہنم دے اندر بنجے اللہ سیاں میرے نال محبت کرن اللہ جہنم دے اندر ونجے میرے نال عشق کرن والا جہنم دے اندر ونجے حدیث پاک دے اندر ہم نے اللہ کی قرآن دی سفارش قبول کرتے اللہ کو جنت نصیب سبحان اللہ۔ اور دوسرا فرمایا اے رمضان دا روزہ فرمایا جڑا رمضان دا روزہ ہے حضور علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اے بھی قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر چھیڑا کرے سے حجت کرے سے اللہ سیاں اے 16 گھنٹے 18 گھنٹے 14 گھنٹے 12 گھنٹے 13 گھنٹے ربا اے بکھا تے تریا رہے دہا میں جڑے ویلے گیا آمی اے میرا استقبال کیتا سی میں جڑے ویلے گیا آمی ای میرے نال محبت کیتی ہے میں جڑے ویلے گیا ہم میرے واسطے دروازے کھول لیتے آنے سی میں جڑے ویلے گیا ہم میری قدر کیتی آسی اللہ سیاں میں تیرا مہمان بنتے گیا ہم تے ای میری قدر کیتی ہے جائیں تیرے مہمان دی قدر کیتی ہے ان دی قدر کوئی کا نہیں فرمایا اے قرآن اور رمضان ایک دوہیں چھڑا کرے سن سفارش کرے سن حدیث پاک دے اندر ہم دے اللہ رمضان دی سفارش بھی قبول کرے سے تے اللہ قرآن دی سفارش بھی قبول کرے اور ساری یاری قرآن تے رمضان نال کتنا ہے اسا قرآن تے رمضان نال کتنا محبت رکھے دوں اسا قرآن تے رمضان نال کتنا الفت رکھے دوں کیا اتنا اسا رمضان تے قرآن نال یاری لا چکے سے جو قیامت علی دی اے قرآن تے رمضان تو ہی اسارے واسطے حجت کرن تو ہی سارے واسطے سفارش کرن توارے میرے نبی فرمائے اے تو ہی سفارش کرے سن تے اللہ تو ہی دی سفارش قبول کرتے جنت نصیب فرمائے